ਕਸੀਦਾ ਇਮਾਮ ਹਸਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ, ਕਿਉਂਕਿ ਹਰ ਜ਼ਾਕਿਰ ਵੀ ਆਪ ਬਾਨੀ ਹੈ, ਸਾਡੇ ਦਾ ਭਾਈ ਨੇ ਤਮਾਮ ਕੀਤਾ ਹੈ। ਲਓ ਜੀ, ਇੱਕ ਹੀ ਕਸੀਦਾ ਔਰ ਇਸ ਦੁਆ ਹਾਜ਼ਰੀ ਮਕਸਦ ਆਈ
وعدہ وفائی ہو گئی کیونکہ ذاکر دے جلسے تے ہر ذاکر آپ ہی بانی ہوں گا تے مولا ساڈے بھائی دے تمام اے تمام مولا اپنی بارگاہ وچ قبول فرماوے رضیل شام دا دربار علی دے امیر پتر نے جڑا اندے دربار وچ کھڑو کے اپنا تعارف کرا جائے تیار مجموعہ میرے سامنے ہے میں کوئی واقعہ نہیں پڑھنا چاہتا یہ دیکھ گیا دے حسن دیکھ میری کتنے ملکہ دے حکومت دے دیکھ میں کتنے ملکہ دا حاکم ہاں سرکار فرمائے دے تو تھوڑے جے ملکہ دا حاکم ہے میں تو دیکھ میں کائنات دا حاکم ہاں کیا بات ہے تھوڑی زندگی دراز ہو جدو اے اپنی زبانی اپنی تعریفاں کر کر کے تھک پے اس دے ٹھہ امام حسن علیہ السلام دے پاس دیکھ کے علی دا پتر کوئی تساں بھی اپنا تعارف کراؤ امام دیکھ کے فرمائے دے کہ اے رضیل شام میں امام ماں جاندا جڑا تے سارا دربار اکٹھا کیتا ہے نا تو انہاں لوکاں دے ذہن دے وچ ساڈا تقابل بڑھاونا چاہندا ہے امام فرماندے ہیں کان کھول کے غور دے نال سن لے تو کہاں ہم کہاں تو کہاں آباد و سلامت رہو سرکار فرمائیں دل تو کہاں ہم کہاں رضیل شام نے کیا دے حسن دولت ساڈے کول حکومت ساڈے کول شاہیاں ساڈے کول اجے ہی تہاڈا تقابل نہیں کر سکدے میں کوئی ذاکری نہیں کر رہا میرے استاد دے محترم میرے قبلہ و کعبہ میرے بعد تشریف فرمائے فقط اور فقط انہاں نوں اپنا سبق سناون دکھا تاکہ دعا مل جاوے دیکھ کیا دے دولت ساڈے کول حکومت ساڈے کول شاہیاں ساڈے کول حسن تے پھر تہاڈا تقابل کیویں نہیں کر سکدے سرکار فرمائندے اے دنیا داری دی گلاں پہ کردے ہیں تے اس دنیا نو ساڈے بابے علی ترے وار طلاق دتی ہے سرکار فرمائندے جن پھیو طلاق دے وے اولاد واسطے ہمیشہ واسطے حرام ہوندی ہے
سرکار فرماندے تو دنیا داری دی گل کردے جڑے خالق کائنات نے سانو اختیار آدا مالک بنا کے بھیجے او تیرے کول ہک وی کوئی نہیں دے کیا تے حسن تے خالق تانوں کیا عطا کیتا ہے سرکار فرماندے نا میں تانوں دساں جو خالق کائنات نے کیسے کیسے اختیار آدا مالک بنا کے بھیجا ہے سرکار فرماندے کان کھول کے غور دے نال سن لے جج تاروں کا در پہ بلاتے سلامت رہو. بس فقط آخری شعر پڑھن لگا سرکار دے کہ فرمندے حق میں شام ساری گلاں چھوڑ دولت حکومت فوجاں شاہیاں ساری گلاں نو چھڑ دے سرکار فرمندے نے مینوں اس گل دے جواب دے حسن کیا تہاڈی توجہ اس پاسے ہو گئی ہے تو میرے پاس دیکھ سو تو کوئی شعر دی سمجھ آ سی کیا کہنا دی کی مند شعر پڑھن لگا سرکار دے کہ فرمائیں دین ساری گلاں چھوڑ مینوں اسے گل دا جواب دے دے کیا تے حسن کسا امام فرمائیں دین مینوں اسے گل دا جواب دے بس فقط ایکو وین میں پڑھن لگا تاکہ مجلس مکمل ہو جاوے او سین راضی ہو جاوے جڑی شام دا اوکھا سفر کر کے آئیے شام دے بازار علی دی دھی جدو اوکھی جڑی ہے نا جدو عورتاں پتھر مارن تے اتنی زخمی ہو گئی آئی علی دی دھی اے او جائے جتھے جناب سجاد نے موت دی دعا منگی ہے جناب سجاد حد دعا دے چاہ کے فرمائے دے میرے اللہ شالا میں سجاد مر گیا ہوں وہاں میرے اللہ میں پھوپھیاں نوں اس حالت وچ بازاراں وچ ٹرٹا نہ دیکھا میری سین سجاد دی دعا سنیے ود ڈٹھے بھرا دی سانگ دے پاسے جیڑا وین کیتے وہ وین سنواواں بی بی آدی اللہ بی بی تر سکتی پر تر دیا دل دل کوچن تلا بی بی رو کیا دیے اج سمجھ گیا کیوں پیو
یہ تھی ذاکر بیت جناب غلام اصغر.